بسم اللہ الرحمن الرحیم الا تنصروا فقد نصره اللہ اذ اخرجه الذین کفروا ثانی اثنین اذ هما فی الغار اذ یقول لصاحبه لا تحزن ان اللہ معنا۔ تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے، جس اللہ دا ساڑے تے بہت بڑا فضل اور احسان ہے کہ اللہ رحیم و کریم نے سانو اپنے دین دی، اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے۔ اگر اللہ پاک اپنی توحید دی سمجھ عطا نہ فرما دے، نہ جانے کس کس قبر اور بت دے سامنے سجدہ ریز ہندے۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے کہ جس نبی مکرم نے اس دین حقہ دی خاطر بڑیاں ہی تکلیفاں اٹھائیاں اور سانو صراط مستقیم دا رستہ دسے ہے۔ دعا ہے کہ اللہ پاک صحابہ، صحابیہ، تابعین، تبع تابعین، ائمہ دین، بزرگان دین، اللہ ان سارے دیا قبراں نور دے نال منور فرمائے، جنہ دے ذریعے اے دین ساڈے تکر پہنچے اور سانو اسلام دا شرف حاصل ہویا ہے۔ صاحبو، عزیز ساتھیو، بزرگو، دوستو، قابل صد احترام محترمہ مکرمہ معظمہ میری ماں اور بہنوں، آج دے اس عظیم الشان خطبہ جمعۃ المبارک دے اندر اس ہستی دا ذکر کرنا چاہنا کہ پوری کائنات دے اندر 1,24,000 انبیاء تو بعد اللہ نے اگر شان، فضیلت، عظمت، مرتبہ عطا فرمائے تو نبی کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے یار غار حضرت ابو بکر نو وہ شان عطا فرمایا ہے۔ آپ دی کنیت جڑی ہے ابو بکر سی، آپ دا نام عبداللہ اور لقب صدیق۔ مردہ دے وچوں سب تو پہلا جنہاں نے کلمہ پڑھیا ہے او دا نام ہے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ، اور غلامہ دے وچوں حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ نے کلمہ پڑھ کے آپ اسلام دے اندر داخل ہوئے، اور بچیاں دے وچوں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، یعنی جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ او عظیم شخصیت نے کہ نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے
جدو نبوت کا اعلان کیتا ہے آپ نے کوئی دلیل نہیں منگی. آج کوئی جتنا بھی جگری یار ہوئے دوست ہوئے وہ کسی قسم کا کوئی دعویٰ کرے انہوں دا دوست یہ کہے گا یار کوئی نہ کوئی دلیل تے ضرور پیش کرنا. لیکن صدیق اکبر دی عصمت دے قربان جاواں سمعنا و اطعنا ادھروں سنے نال ہی میرے محبوب دا کلمہ پڑھ لیا. کوئی دلیل دریافت نہیں کیتی, کوئی ثبوت نہیں منگیا. اور حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی علیہ الصلوۃ والسلام دی رفاقت دے اندر جتنے بھی صحابہ سن, جتنے بھی احباب سن, سب تو زیادہ اگر خرچ کرن دے معاملے دے اندر پہلے نمبر دے تو او دا نام بھی ابو بکر ہے رضی اللہ تعالیٰ عنہ. اور یہ ہوئی تے بات ہے کہ نبی کائنات نے فرمایا سی میں سارے دے احسانات دا بدلہ دے چکے ہاں, لیکن میں ابو بکر دے احسانات دا بدلہ نہیں دے سکتا. اتنے احسانات کل قیامت دے دن میرا اللہ ہی میرے ابو بکر دے احسانات دا بدلہ چکائے گا. ہے کوئی کائنات دے اندر ایسی ہستی جنہ دے بارے زبان نبوت تو ایک کلمات ادا ہوئے ہون؟ اور پھر صحیح البخاری دی حدیث ہے نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر میں کسی نو اپنا خلیل بناندا تو میں اپنے یار غار ابو بکر نو بناندا. اتنی محبت, اتنا پیار, اتنی عقیدت. بلکہ ایک عورت آئی میرے محبوب دے کول, کوئی مسئلہ دریافت کیتا ہے, نبی کائنات صلی اللہ علیہ وسلم انہوں مسئلہ دسے, فرمایا سونیا دوبارہ ضرورت پہ جائے میرے آقا فرماندے نے اگر میں نہ ہوا نا تے ابو بکر کو لو پوچھ لیں, میں تینوں نہ ملا تے ابو بکر کو لو مسئلہ دریافت کریں. یعنی اپنا نائب مقرر کیتا میرے محبوب نے کہ میں دوبارہ تو انہوں نہ مل سکاں, اے میرے ابو بکر دے کولو اے مسئلہ دریافت کر لینا. یعنی میرے پیغمبر دی اس بات نے مور لا چھڑی کہ میرے تو بعد میرا اگر کوئی نائب بنے گا تو کائنات دے اندر وہ ایک ہی ہے جدا نام ہے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ. اور پھر آج بھی جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ لوگ بڑی بکواسات کرتے نے, چوکاں دے اندر چرستیاں دے اندر نعوذ باللہ جناب ابو بکر دا نام لے کے بڑی گندی زبان استعمال کرتے نے. اور انہاں بے ایماناں نو یہ سوچنا چاہیے کہ جناب ابو بکر نو انشاءاللہ آخرت دے اندر دے جنت ملنی ہے. آج دنیا تے جیڑی قبر مبارک ہے وہ بھی جنت دے باغ دے اندر ہے. ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. آج بھی وہ حجرہ ہے, آج بھی وہ جنت دا حصہ ہے, جنتیاں کیاریاں دے وچوں ایک کیاری ہے جتھے جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دی قبر مبارک ہے. اللہ تو انہوں سارا نو مدینے لے جائے تے پھر تسی آپ اتھے زیارت کرو کہ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ جناب ابو بکر اللہ نو پتا سی انہوں نے بڑی بکواس کرنی ہے, اللہ نے دنیا تے بھی زندگی دے اندر بھی نال ہی رکھے نے تے قبر دے اندر بھی نال ہی رکھ چھڑے نے, نال ہی سلا دیتے ہیں. ایک کوئی مقام تے ایک کوئی حجرے دے اندر
اور اجے بھی بیوقوف اگر نہ سمجھن پھر انہوں نے اپنے دماغ دا اپنی عقل دا علاج کروانا چاہیے. اور حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ واحد او میرے نبی دے پروانے جان نثار نے کہ پوری امت مسلمہ دا اس بات اتفاق ہے کہ انبیاء تو بعد اگر مقام ہے تو جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ ہوتا ہے. اور پھر آپ صحابی نے صحابیت دا منصب اعمال نال نہیں ملتا کہ بندہ کہے کہ بڑے نمازاں پڑھن دے نال اے بڑے مقرب تے بڑے قسمت والے نو ملتا ہے. کیونکہ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جس مسلمان دی نگاہ نے مینوں دیکھے میرے چہرے نو دیکھیا اللہ او دی ایمان دی حالت دے اندر اللہ او دی زندگی دے سارے گناہاں نو معاف کر چھڑے گا. اور جن نے مینوں ویکھن والے نو ویکھیا اور جن نے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نو بھی دیکھ لینا نا ایمان دی حالت دے اندر اللہ نے او دے گناہاں نو بھی معاف کر چھڑنا ہے. اور جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ جس دن میرے پیغمبر نے نبوت دا اعلان کیتا ہے آپ مکے دے اندر تشریف فرما نہیں سن. آئے لوگوں نے دسیا دروازہ کھٹکھٹایا بغیر سوچے سمجھے جناب ابو بکر رضی اللہ تعالی عنہ نے کلمہ پڑھ لیا. اور تسی دیکھو جس مقام تے دیکھو گے ابو بکر میرے محبوب دے نال نال ہون گے. یعنی صدیقیت اور نبوت اکٹھے ملن گے. قرآن پڑھ لو انبیاء دا ذکر نال صدیقین دا ذکر. اور تسی دعا دے اندر نماز دے اندر ہر جگہ تے میرے پیغمبر نو حضر اندر سفر اندر کسے مقام تے بھی دیکھو گے ابو بکر میرے پیغمبر دے نال ہی ہوئے گا. اور انشاءاللہ کل حوض کوثر تے بھی انشاءاللہ نال ہی ہون گے اور جنت الفردوس کے اندر بھی نال ہی ہون گے. اسے واسطے تے اللہ دے قرآن نے اعلان کر کے فرمایا اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا. اللہ پاک نے انبیاء تو بعد ذکر فرمایا تے صدیقین دا فرمایا اور میرے پیغمبر علیہ السلام انہیں احسان نے جناب ابو بکر دے میرے آقا علیہ السلام تے. آئیے میرے پیغمبر دا پروانہ میرے پیغمبر دے جانے سارے اللہ فرماتے نے والذی جاء بالصدق وصدق بہ اولئک هم المتقون لهم ما يشاءون عند ربهم ذلك جزاء المحسنين. میرے آقا علیہ السلام دا پیارے یار غار یار صدق بہی تو مراد جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے والذی جاء بالصدق اینا تو مراد میرے آقا نے صدق بہی تو مراد جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے جناب ابو بکر نو اللہ نے اینیاں شانہ عطا کی دیاں نے اینا مقام عطا کی تے اینیاں عظمتاں عطا کی دیاں نے
نے ایک دن میرے آقا نے مسجد نبوی دے اندر تشریف فرمانے میرے آقا فرماندے نے بڑے ہی مقدر والے ہون گے وہ لوگ جنہاں نو جنت دے 8 دروازیاں دے وچوں آوازاں مل گئیاں او کسے نو باب الصلاۃ دے وچوں آواز آئے گی کسے نو باب الریان وچوں آواز آن گیاں کچھ میری امت دے ایسے خوش قسمت انسان ہون گے جنہاں نو جنت دے 8 دروازیاں دے وچوں آوازاں مل گئیاں آؤ میرے اندر داخل ہو جاؤ آؤ نا جنت دے اندر اس دروازے دے وچوں داخل ہو جاؤ میرے پیغمبر دا پروانہ میرے پیغمبر دا جانے سارے اثر سفر دے اندر میرے نبی دے نال رہنے والے جناب ابو بکر رضی اللہ تعالیٰ نو فرماندے نے اللہ دے نبی جی مینوں اے دسو میرا نام بھی اس لسٹ دے اندر ہے کہ نہیں ہے میرے آقا فرماتے نے ابو بکر تو بھی انہاں لوگاں دے اندر شامل ہے تو بھی انہاں لوگاں دے اندر جنہاں نو جنت دے 8 دروازے دے وچوں آوازاں ہون گیاں جنت دے 8 دروازے دے وچوں آوازاں مل گیاں واہ ابو بکر نے تیری عظمت تے تیری شان دے قربان جاواں انج کر کے میرے پیغمبر نال پیار اینا کیتا ہے میرے پیغمبر نال محبتاں اینیاں کیتیاں نے ایک دن جناب اے مکے دے کافر جناب ابو بکر رضی اللہ تعالیٰ نو دیکھ رہے نے انہاں نے انج کر کے میرے نبی دے گلے دے اندر کپڑا پا کے پھا دین دیاں کوشاں کر رہے نے جناب ابو بکر میرے نبی علیہ الصلوۃ والسلام نو ویندے نے تے آ کے کہندے نے اتقتلون رجلن او کیوں اس پہ اس بندے نو کیوں پہ مار دے جے میرے محبوب تے ظلم کیوں پہ کر دے جے جیڑا تانوں اللہ وال بلاندا ہے جیڑا تانوں جہنم دے رستے تو کٹ کے جنت وال لے جانا چاہندا ہے انہاں ظالماں نے میرے پیغمبر نو چھڈ دتا ہے تے جناب ابو بکر نو مارنا شروع کر دیتا ہے اینا ماریا جناب ابو بکر بے ہوش ہو جاندے نے گھر لے جاندے نے ماں انج کر کے دعائی دیندی کچھ پین نو چیز دیندی ہے میرے نبی دا پروانہ میرے نبی دا جان سارے کہندے نے اماں جان اونی دیر تک کچھ کھانا پینا نہیں جب تک مینوں اے دسو میرے نبی دا کی حال ہے میرے پیغمبر دا کی حال ہے ماں دس دیے بیٹا جی دی خاطر اینیاں ماراں کھادیاں نہیں پھر بھی او دا ہی پیاں پوچھنا ہے فرمایا اماں جان انج کرو مینوں میرے نبی دے کول لے چلو انج کر کے جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے سہارا لے کے جاندے نے میرے آقا انج اپنے یاراں دے اندر تشریف فرمانے انج کر کے جدوں دروازہ اگے لنگ دے نے میرے آقا اٹھ کے کھڑے ہو جاندے نے میرے آقا جناب ابو بکر نو اپنے سینے دے نال لا لیندے نے او سینے جی دے بارے رب دا قرآن کہہ رہے ہیں الم نشرح لک صدرک الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک سینے دے نال لایا تو فرمایا ابو بکر تیرا کی حال ہے کیسا منظر ہوئے گا کہ دنیا ترس دیے اور تڑپ دیے میرے پیغمبر دا نام لے کے وہ ایک صحابی سی نا جدو میرے آقا انہیں صفحہ صدیاں کر رہے ہیں میدان جنگ دے اندر میرے آقا فرماندے نے جنہیں میرے کو بدلہ لینا ہونا میرے کو لے سکتا ہے تو وہ صحابی نو ایک دفعہ چھڑی وجی سی میرے نبی دی زندگی دے آخری ایام نے میرے آقا فرماندے نے جنہیں میرے کو بدلہ لینا ہے بدلہ لے لو ایک کھڑا ہو گیا ہے کہندا جی میں تو آٹے کو بدلہ لینا ہے نبی دے سارے یار پریشان نے ایک کیسا بندہ جڑا نبی پاک لو بدلہ لینا چاہتے میرے آقا فرماندے نے بھی بدلہ لے لے کہندا سونیا میری کمر ننگی سی جدو تسا مینوں چھڑی ماری سی تسی بھی کمر ننگی کرنی میرے پیغمبر نے قمیض اٹھائی یہ دی اکھاں چوں آنسو نکل آئے نے میرے پیغمبر دی کمر نو اپنے سینے دے نال لا لے کہ نبی دا جسم مبارک لگن دی وجہ تو اللہ میرے تے جہنم دی آگ حرام کر دے نبی دے یار سسکیاں لے کے رو رہے نے منظر ہی بڑا عجیب ہے ابو بکر تیری عظمت دے کیا کہنے تیری
تیرے سینے نو میرے محبوب نے اپنے سینے دے نال لگا لیا ہے۔ کیسی عظمت، کیسا مقام، کیسی شان۔ ایک دن نا اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ تے نبی پاک تشریف فرما نے، رات دا ویلا تے آسمان ستاریاں دے نال بھریا ہویا ہے۔ اماں جی فرماندیاں نے سونے مینوں یہ دسو کسے دیاں انیاں نیکیاں ہیں نے جنہیں آسمان تے ستارے نے؟ میرے آقا فرماندے نے عائشہ ہے ایک بندہ جنہیں انیاں نیکیاں نے۔ میرے آقا فرماندے نے میرا یار عمر ہے، اللہ نے جنہوں انیاں نیکیاں عطا کیتیاں نے۔ اماں جی نے چپ کر گئیاں، انہوں نے ذہن دے اندر سی بھی نبی پاک میرے ابا جان دا نام لہن گے، تے نبی پاک سمجھ گیا ہے۔ میرے آقا فرماتے نے عائشہ چپ کر گئی ہیں، تیرے ذہن اندر سوال ہور سی، جواب دی توقع ہور سی۔ اے عائشہ عمر دی ساری زندگی دیاں نیکیاں اینیاں نے، تیرے ابا جان او رات جیڑی میرے نال غارِ سور دے اندر کڈی سی، ایک رات دیاں نیکیاں اینیاں اللہ نے عطا کر چھڑیاں نے، ساری زندگی دیاں نیکیاں ایک پاسے۔ واہ ابو بکر میں تیری عظمت دے قربان جاواں، میں تواڈیاں شاناں دے قربان جاواں۔ او رات غارِ سور دے اندر جدوں میرے آقا علیہ الصلوۃ والسلام ہجرت دا ارادہ کر کے نکلے نے، جا کے دروازہ کھٹکھٹایا، دوپہر دا ویلا ہے۔ اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے پتہ چلیا دروازے تے نبی پاک آئے نے۔ کدی دوپہر دے ویلے میرے آقا کسے دے گھر نہیں سن گئے تے میرے آقا فرماندے نے ابو بکر اللہ نے مینوں حکم دیتا ہے مکے نو چھڑ کے چلے جانا ہے، مکے نو چھڑ کے ٹر جانا ہے۔ ہائے اللہ میں قربان جاواں۔ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام جدوں اے دس رہے نے تے جناب ابو بکر پوچھدے نے سونیا کلے ہی جانا ہے یا میرا بھی نام لے آئے؟ میرے آقا فرماندے نے ابو بکر میں تینوں یہی تے دسن واسطے آیا ہاں، اللہ نے آسمان تو مینوں اے کیا ہے میں تیرا ابو بکر بھی نال ہی جائے گا۔ جناب ابو بکر دی آنکھاں چوں خوشی دے نال آنسو نکل آندے نے۔ اماں جی فرماندیاں نے میں اس تو پہلا کدی بھی خوشی نال اکھاں وچوں آنسو نکلدے نہیں سن ویکھے، غمی نال تے لوگ روندے ویکھے سن، پر خوشی دے عالم دے اندر میں اکھاں وچوں آنسو نکلدے نہیں سن ویکھے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جدوں یہ پیغام سنایا ہے، جناب ابو بکر کہندے نے سونیا ابو قحافہ دا بیٹا جیدا نام اللہ نے آسمان تے لے آئے، کنیاں اللہ نے مینوں عظمتاں عطا کیتیاں نے۔ ابو قحافہ دا بیٹا جیدا نام اللہ نے آسماناں تے لے آئے، ایویں تے اللہ نے قرآن اندر نہیں کہہ چھڑیا وَمَن یُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِکَ مَعَ الَّذِینَ أَنْعَمَ اللَّهُ عَلَیْہِم مِنَ النَّبِیِّینَ وَالصِّدِّیقِینَ وَالشُّہَدَاءِ وَالصَّالِحِینَ وَحَسُنَ أُولَٰئِکَ رفیقا۔ جدوں انج جا رہے ہیں نا میرے پیغمبر نے نظم و نازک قدم وہ سج گیا، خون نکلنے لگ پیا۔ جناب ابو بکر نے میرے محبوب نو اپنے کندھیاں تے اٹھا لیا ہے۔ واہ ابو بکر میں تیری عظمت تے شان دے قربان جاواں۔ تے جدوں پہنچے نا غار دے، وہ منہ دے اگے پہنچے، غار دے قریب پہنچے، پرانا غار سی۔ اللہ تانوں مکے لے جائے تے ایسے سال ہی لے جائے، کہہ دو آمین۔ تے پھر تسی اپنی آنکھاں نہ دیکھ کے آؤ منظر کہ جتھے جناب بندہ سوچ دے، یقین جانو جدو دیکھیا نا تے بندہ سوچ دا یار ایتھوں جناب ابو بکر نبی پاک نو کندھیاں تے اٹھا کے تے اتنی بلند 3 میل دی چڑھائی ہے، 3 میل نکیلے پتھر۔ لیکن جدو ایمان ہوئے تے محبت ہوئے پھر اے چیزاں محبت دے اندر رکاوٹ نہیں بن دیاں۔ جدو اللہ واسطے محبت تے پیار کیتا جائے، اللہ اکبر، کہندے نے سونیا تسی ایتھے ٹھہرو،
میں ذرا اندروں جائزہ لینا پرانی غار ہے کوئی موزی جانور نہ ڈس جائے تے رستے دے اندر نہ جاندے ہاں وہ ایک ملیا نا انہیں پوچھیا کہ اے کون بیٹھے نے تواڈے نال جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ بھی جے میں کیا بھی یہ نبی پاک نہیں تے جھوٹ ہو جانا ہے کتے صدیق تے داغ نہ لگ جائے صدیقیت تے داغ نہ لگ جائے تے جے میں دس دیتا بھی نبی پاک نے تے کافر نے یہ تے پکڑے جاواں گے بڑا ہی سونا جواب دیتا کہیں نے اے میرے راہبر نے جڑے مینوں رستہ دس رہے نے اے میرے راہبر نے میرے رہنما نے جڑے میری رہنمائی کر رہے نے مینوں رستہ دس رہے نے اے ذہن دے اندر اے جواب کنے ڈالے ہے اللہ نے کتے میرے نبی دے یار ابو بکر دی سجائی تے داغ نہ لگ جائے اندر پہنچے غار دے اندر تے جا کے جائزہ لیندے نے تے بڑے سوراخ نے غار دے اندر پرانے سوراخ نے تے جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ اپنی چادر پھاڑ دینے اوہ قیمت دار عجوبہ چادر ابو بکر دی آئی اس دے نال اس چاڑو دیتا خاطر نبی الہی غار اندر سن بہت سوراخ جو نظری آئیاں چادر پھاڑ صدیق پیارے ساریاں بند کرائیاں واہ صدیق میں توڑی عظمت دے قربان جاواں ایس جناب غار صاحب کیتا ہے اے ٹکڑے چادر دے سوراخاں نو بند کیتا ہے ایک سوراخ باقی رہ جاندا ہے جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ اپنی ایڑی جڑی ہے اپنے قدم نو سوراخ تے رکھ دیں دینے ادھروں موزی جانور انج کر کے جناب ڈس رہے آئے کیسا منظر ہے کیونکہ جناب ابو بکر نے ایک دفعہ کیا سی سونیا میرے دل دی تمنا ہے تو اٹا چہرہ ہوئے قد نرا تقلبا وجہ کا فی السماء تو اٹا چہرہ تے تو اٹیاں ظلفاں وزوہا واللیل اذا سجا ما ودعک ربک وما کلام وللآخرۃ خیر لک من الاولی اے سونیا میرے دل دی تمنا ہے میریاں اکھاں ہونے تو اڈا چہرہ ہوئے میں تک درمیان دے اندر کوئی چیز حائل نہ ہوئے آج غار دے اندر اللہ نے وہ موقع لے آمدے اوتھے کچھ بھی نہیں اللہ نے کیا صدیق جویں دل کر دے رج رج کے زیارتاں کر لے ادھروں جناب جانور ڈس رہے ہیں تے جناب ابو بکر دیاں اکھاں جو درد دی وجہ تو آنسو نکل رہے ہیں اور کسے دے آنسو ڈگ دے نے ماں دی گود دے اندر کسے دے آنسو گر دے نے نانے دی گود اندر نانی دی گود اندر واہ صدیق میں تیری عظمت دے قربان جاواں تیرے آنسو بھی اس چہرہ انور دے گرے نے کہ جس چہرے جیسا اللہ نے کائنات تے بنائے ہی کوئی نہیں جدو آنسو گرے تے کہن والا کہندہ نین مبارک درد کمالوں نین مبارک درد کمالوں بے خود جاری ہوئے نبی پاک دے چہرے ہوتے ڈگ پہ دو تین چوئے تا اس وقت رسول اللہ دیاں اکھیاں اگڑ گئیاں تا اس ویل رسول اللہ دیاں اکھیاں اگڑ گئیاں او
اکھی ویکھن جو ابو بکر دیاں ہنجواں برسن پیاں حکم نے کیتا نبی پیاروں کی دکھ آئے تینوں پیر ہٹا کر او چیز وکھایا اس ڈنگے آجے مینوں ابو بکر نو درد مکانے لب حضرت نے لائی درد دور ہوئی اس ویلے دیر نہ لگی کائی یا میرے نبی نے لب لایا یہ میرے نبی دا او لب ہے جڑا کھارے کھوواں چ پیا اللہ خوہ مٹھے کر چھڑے اے او لب ہے جڑا جابر دی ہانڈی دے اندر پہ جائے چند بندیاں دا کھانا ہے 12-1400 دا لشکر کھا جائے اے میرے پیغمبر دے تھوک دے اندر شفاواں ہی شفاواں نے آج دے پیراں فقیراں مولویاں دیاں تھوک دے اندر وباواں ہی وباواں نے لیکن میرے پیغمبر دا لعاب دہن جو ہی لگا اللہ نے جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ شفاواں عطا کر چھڑیاں اور یہ وہی لابے جڑا جناب علی دی آنکھاں دے اندر کیا سی ادھروں غار دے اندر نے تے کھوجی جناب انج کر کے جدو پہنچے نا غار دے دروازے اگے تے قدم نظر آ رہے نے تے جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ پریشان ہو جاندے نے اپنی وجہ تو نہیں نبی پاک دی وجہ تو کہ کھوجی آگے نے کی بنے گا اجے پریشانی ہے تے اللہ فرما دینے اللہ تنصروا فقد نصرہ اللہ قرآن سننے تے جی کرتا ہے اللہ تنصروا فقد نصرہ اللہ اللہ تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عظيم ذو الحكيم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا والذي جاء بالصدق وصدق بهم أولئك هم المتقون لهم ما يشاءون عند ربهم ذلك جزاء المحسنين
میرے آقا انج کر کے غار دے اندر نے اللہ نے فرمایا ہے میرے محبوبہ پریشان نہیں ہونا، پریشان نہیں ہونا، ان اللہ مانا۔ میرے آقا فرماندے نے ابو بکر اللہ ساڈے نال جنہاں نال اللہ ہوئے کائنات انہوں نقصان کوئی نہیں پہنچا سکدا، جیدے نال رب کائنات ہونے کائنات انہوں سلیل کوئی نہیں کر سکدا، رسوا کوئی نہیں کر سکدا۔ واہ صدیق میں توڑی عصمت دے قربان جاواں، اللہ نے جناب ابو بکر نو انیاں شاناں عطا کیتیاں نے، ان استقامت دے پہاڑ سن جناب ابو بکر۔ جدوں میرے آقا دی وفات ہوئی ہے، میرے آقا علیہ السلام ان کر کے دنیا تو رحلت فرما کے چلے گئے نے، جناب عمر ورگیاں نے اپنی تلواراں میانہ چو کھڈ لیاں نے، مدینے دیاں گلیاں سنجیاں ہو جاندیاں نے، کیونکہ یارو زندگی دا کوئی بھروسہ نہیں، کیا بھروسہ ہے اس زندگانی کا، او پتہ نہیں کیڑے موڑ تے زندگی دی آخری شام آ جائے، کیا بھروسہ ہے اس زندگانی کا، انسان بلبلا ہے پانی کا، جی رہے ہیں کپڑے بدل بدل کر، اس دنیا کائنات دے اندر جی رہے ہیں کپڑے بدل بدل کر، ایک دن ایک کپڑے میں چلے جائیں گے، جی رہے ہیں اس دنیا میں کپڑے بدل بدل کر، ایک دن ایک کپڑے میں چلے جائیں گے، ایک دن ایک کپڑے میں چلے جائیں گے، وہ چلے جائیں گے کندھے بدل بدل کر، قبرستان وال جا رہے ہیں، کوئی بھج بھج کے دوست یار کندھا دے رہے ہیں، اے ساڈا یار جا رہا، ساڈا سجن جا رہا ہے، ہائے اللہ میں قربان جاواں، جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ آئے نے، مدینے دے اندر کوہرام مچ گئے آئے، ان کر کے صحابہ پریشان نے، کتے نبی دا یار بلال پیار ہوندا ہے، کتے میرے پیغمبر دے پروانے گھٹاں دے اندر لگ لگ کے رو رہے ہیں، آج ساڈے آقا چھڑ کے ٹر گئے نے، حجرے دے اندر میرے نبی دیاں بیویاں رو رہیاں نے، او میرے پیغمبر دے جناب جگر گوشا، میرے پیغمبر دے دل دا ٹکڑا جگر دا ٹکڑا جناب فاطمہ رو رہیاں نے، آئے اللہ میں قربان جاواں، ان کر کے جناب ابو بکر آئے نے، جو حجرہ عائشہ دے اندر داخل ہوئے نے، جا کے میرے نبی دے چہرے تو کپڑا پراں کیتا ہے، یمنی چادر پراں کیتی ہے، میرے پیغمبر دی پیشانی تے بوسا دے نے، عمر نے تلوار کٹ لئی ہے، اے ویکھ جناب ابو بکر استقامت دا پہاڑ نے، کتنے حوصلے والے نے، خطبہ دے نے سارے نو کٹھیاں کر لیندے نے، تے پڑھ دے نے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افئن مات قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب على عقبیہ فلن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین۔ انک میت و انہم میتون، کہندے نے جنہ نے جڑے تے نبی پاک دی عبادت کرتے سن او سمجھ لین کہ نبی پاک دنیا تو چلے گئے نے، جڑے اللہ دی عبادت کرتے ہیں وہ یہ سمجھ لین کہ اللہ ہمیشہ زندہ قائم تے دائم رہن والا ہے، اور فرمایا محبوبہ تواڈے دے دو موتاں اللہ کبھی بھی جمع نہیں کرے گا، سونا ایک موت سی تانوں آ گئی ہے، او صحابہ جڑے بفرے پے سن، مدینے دے اندر کوہرام مچ گیا، انہوں نے اگر حوصلہ دیتا ہے تو نبی دے یار ابو بکر نے دیتا ہے، بڑے حوصلے والے اور بڑے دانا، سارے صحابہ بڑی عزت اور بڑی تکریم کر دے، اور بعض چیزیں ایسیاں سن کہ جیڑیاں جناب
ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ اور نبی علیہ الصلوۃ والسلام آپس کے اندر بڑی مماثلت ملدیاں جلدیاں. میرے نبی دی عمر بھی 63 سال، جناب ابو بکر دی عمر بھی 63 سال. جس دن میرے محبوب دنیا تو گئے اسی دن جناب ابو بکر بھی دنیا تو گئے. اور زہر دی وجہ تو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا سی، وہ زہر جڑا خیبر دے قلعے تے یہوداں نے کھلایا سی نا کھانے دے اندر، مینوں اج بھی وہ تکلیف ہو رہی ہے. بے عین ہی جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ بھی زہر دیتا گیا. اور نبی کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو غار حرا دے اندر وہی آئی نا تاکہ فرمایا خدیجہ سمیلونی سمیلونی، مینو کمبل دے دے، بخار ہو گیا، پریشان ہو گئے. جبریل آئے سن پہلی دفعہ تے اماں جی فرماندیاں نے جڑا غریباں دا خیال کردا ہے، جڑا یتیماں دا آسرا بندا ہے، جڑا بے کساں دے کام ہوندا ہے، اللہ اس بندے نو کدی ضائع نہیں کردا. جڑا دوجیاں دا خیر خواہ ہوئے اللہ نو کدی بھی ضائع نہیں کردے. بے عین ہی جدو جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ مکہ چھڑ کے جا رہے سن تے ابن الدغنہ جڑا سردار سی انہیں کہا ابو بکر نہ جائیں، اور تو تے بے کساں تے بے بساں دا سہارا ہے، تو تے یتیماں دا خیال کرنا ہے، تو تے بے آسریاں دا آسرا بننا ہے. جیڑیاں خوبیاں میرے آقا دے اندر او ہوئی خوبیاں جناب ابو بکر رضی اللہ تعالی عنہ دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام آپ دے یار غار کیسا عالی شان گھرانہ ہے. خود بھی صحابی نے، باپ بھی صحابی ہے، ماں بھی صحابیہ، بیٹیاں بھی صحابیات نے، بیٹے بھی صحابی نے، سارا جناب صحابہ دا گھرانہ ہے. باپ صحابی، آپ صحابی، بیٹے صحابی، جناب بیٹیاں صحابیہ. ہائے اللہ میں قربان جاواں، انہی عظمتاں اللہ پاک نے جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نو اللہ نے عطا کیتیاں نے. اور سارے صحابہ دے وچوں 1,44,000 صحابہ دے وچوں اللہ پاک نے صحابی دا لفظ بولے آئے، صرف جناب ابو بکر واسطے بولے. جناب دوسرے صحابہ نو اللہ نے کتے راشدون آکھے، اللہ نے کتے فائزون آکھے، اللہ نے کتے محتدون آکھے، اللہ نے کتے متقون آکھے. لیکن میرے پیغمبر دے یار غار اذ یقول لصاحبی، اللہ نے صحابی دا لفظ بولے جناب ابو بکر رضی اللہ تعالی عنہ واسطے بولے. آپ لونڈیاں تے غلاماں نو خرید کے آزاد کر دیا کر دے. تے ابو قافہ کہندے نے ابو بکر اے کی غریباں نو لے کے انہاں غلاماں نو آزاد کر دینے، کوئی چج دا بندہ اوتھے پیسے لایا کر، کل نو جیڑا تیرے کم آوے، تیرا جناب تیرے کم کاج کرے، تیرا حوصلہ وداوے. ابو بکر کہندے نے ابا جان میں انہاں نو میں کم واسطے دنیا دے لالچ تے ہرس واسطے کم نہیں کردا، بلکہ میں اس واسطے انہاں غلاماں تے لونڈیاں نو خرید کے آزاد کرنا تاکہ ابو بکر تے آسمان والا رب راضی ہو جائے، اللہ راضی ہو جائے. جدو اللہ دی رضا ہوئے مقصود صرف رب دی رضا ہوئے، جدو اخلاص ہوئے اپنے معاملات کے اندر پھر اللہ برکتاں تے رحمتاں دا نزول کر دیندا ہے. لیکن اسی اخلاص گھٹ ہی ہوندا ہے، رضا بہت تھوڑی، دکھلاوا زیادہ. جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سونیا میں ابا جان میں تے صرف اللہ نو راضی کرنے واسطے. میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا نا کہ جی دی شلوار تکبر دی وجہ تو ٹخنیاں تو نیچے ہوندی ہے، اللہ کل قیامت دے دن نظر رحمت دے نال نہیں ویکھے گا. جی دی شلوار ٹخنیاں تو نیچے ہوئے کل میدان محشر دے اندر اللہ اس بندے نو نظر رحمت نال ویکھے گا نہیں. تے اسی ویکھے ساڈیاں شلواراں جناب گلی صاف کر دیاں جاندیاں.
بازار صاف کر دیا جاندیاں نے۔ جناب ابو بکر رضی اللہ تعالیٰ نے سنیا نا، کہندے نے سونیا، جناب ابو بکر دا نا پیٹ تھوڑا جہا بڑا سی، کہندے سونیا میں کوشش بڑی کرنا شلوار پھر ٹکنے نو تھلے ہو جاندی ہے۔ میرے آقا فرماندے نے ابو بکر تو اس معاملے دے تو بری ہے، تیرے واسطے حکم نہیں، باقی سارے واسطے بھی ابو بکر تیری شلوار نیچے ہوئے اوپر ہوئے اللہ تیرے تے راضی ہو گیا۔ فقط جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ واسطے، کیا عظمت ہے، کیا شان اللہ نے عطا کی تھی۔ اور جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن میرے آقا مسجد نبوی دے اندر تشریف فرمانے، میرے آقا پوچھتے نے کیڑا جنہیں آئی تواڈے وچوں روزہ رکھے ہے، نفلی روزہ؟ جناب ابو بکر کھڑے ہو گئے، کہندے نے سونیا میں نفلی روزے دے نال۔ میرے آقا فرماندے نے کیڑا بندہ ہے جڑا کسے بیمار دی بیمار پرسی کر کے آیا ہے آج؟ سارے چرپ نے۔ جناب ابو بکر کہندے نے سونیا میں۔ جڑا کیڑا جنہیں کسے مسکین نو کھانا کھلایا ہے؟ جناب ابو بکر کہندے نے سونیا میں حاضر۔ یار ایویں نہیں مقام مل گیا، ایویں نہیں انبیاء تو بعد اللہ نے مقام عطا کیتا، محنتاں کیتیاں نے، ماراں کھادیاں نے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ مدینے دے اندر نے ایک نبینی عورت رہندی سی، کہندے نے میں دے گھر دا کام کاج کردا سا۔ ایک دن میں گیا فجر دی نماز پڑھ کے تے بی بی دے گھر دے اندر جھاڑو پھریا پیا، پانی بھریا پیا ہے۔ میں کیا اماں جان تواڈے گھر دا کام کون کر کے آئے؟ اماں کہندی ہے مینوں نظر تے آوندا نہیں، آن والا ایک آیا ہے جیڑا گھر دا سارا ہی کام کر کے آئے۔ جناب عمر فرماندے نے میں دوسرے دن گیا، پھر کم ہویا پہ ہے، کہندے نے میں فجر دی نماز تو پہلو ٹر گیا، پتہ تے کراؤں کیڑا بندہ ہے؟ کہندے نے میں گیا تے کیویں ناواں ایک بندہ جھاڑو پیا پھیردا ہے، صفائی پیا کردا ہے۔ میں کیا سونیا اپنا چہرہ تے دکھانا، کون ہے تو؟ کہندے نے جدو کپڑا پراں کیتا ہے تے میری اکھاں چوں آنسو نکل آئے۔ 2 دن پہلو جیڑا مسلمانہ دا خلیفہ بنے ہیں، 2 دن پہلو جیڑا امیر المومنین بنے ہیں، میرے پیغمبر تو بعد ابو بکر جیڑا مسلمانہ دا خلیفہ بنے ہیں، ادھی رات اٹھ کے غریباں دیاں گھراں دیاں صفائیاں کر رہے آئے، جا کے جناب بے آسرا لوگاں دیاں خدمتاں پیا کردا ہے۔ اللہ نے ایویں تے عظمتاں نہیں عطا کر چھڑیاں، ایویں تے اللہ نے مقام نہیں عطا کر چھڑیا، ایویں تے اللہ نے شانہ نہیں دے چھڑیاں۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا۔ اللہ پاک نے عظمتاں عطا کیتیاں نے، شاناں عطا کیتیاں نے۔ ابو بکر میں تہاڈی عظمت دے قربان جاواں، تہاڈیاں شاناں دے قربان جاواں۔ جناب حضرت اندر میرے نبی دے نال نے، سفر اندر میرے نبی دے نال نے، مدینے اندر میرے نبی دے نال نے، غزوات اندر میرے نبی دے نال نے، میدان جنگ دے اندر میرے نبی دے نال نے، حوض کوثر تے میرے نبی دے نال ہون گے، جنت اندر بھی میرے نبی دے نال ہون گے، ہر جگہ تے ہر محال سے ان کر کے میرے آقا علیہ السلام دے نال پاؤ گے، جناب ابو بکر نو پاؤ گے۔ بلکہ میرے نبی دی زندگی دے اندر 17 نمازاں مسجد نبوی دے اندر پڑھائیاں نے، اللہ نے شان دیتا ہے تے جناب ابو بکر نو عطا کیتا ہے، عظمتاں دتیاں نے تے جناب ابو بکر نو عطا کیتیاں نے۔ اے مدنی دے بعد راہبر صدیق من نہ پیسی،
مدنی دے بعد راہبر صدیق مننا پیسی نبی دے بعد راہبر صدیق مننا پیسی سونے نبی دا سسر صدیق مننا پیسی ہر بار جس لٹایا ہر بار جس لٹایا کندیاں دے اوپر جس نے چایا وچ غار دے پہنچایا تسلیم کرنا پیسی نبی نو بھوک نے ستایا صدیق دودھ لے کے آیا آ کے آقا نو پلایا بخاری چ پڑھنا پیسی ہر جگہ تے میرے آقا دے نال صدیق نے اوے دشمن جو مصطفیٰ دا دشمن میرے صدیق دا صدیق دے دشمنانو پٹ پٹ کے مرنا پیسی صدیق دے دشمنانو پٹ پٹ کے مرنا پیسی آج بھی پٹ دے پینے اپنے عذاب نو جا اپنے آپ نو کوئی آگ تے جلا رہے ہیں کوئی طلب جناب خنجر مار رہے ہیں چھریاں مار رہے ہیں او جڑے سینے کے اندر صدیق دے نال بغض ہوئے جڑے دل دے اندر صدیق دے نال بغض ہوئے آئے اللہ میں قربان جاواں او سینے دے اندر کدی سکون نہیں آ سکدا او سینہ او جناب جسم کدی جنت دے اندر نہیں جا سکدا کیونکہ صدیق تے ہوئے جی دے بارے اللہ فرماندے سن الا تنصروہ فقد نصرہ اللہ الا تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبیم اے لفظ اللہ نے بولے صدیق واضح اذ یقول لصاحبیم لا تحزن ان اللہ معنا جناب صدیق ایک دن جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نا دل دے اندر خیال آیا بھی آج نبی پاک نے چندہ منگے ہے اسی تے چندہ منگیے تے منہ تھلے کر لینے بھی کتے مولوی دے سامنے میرا چہرہ نہ آ جائے میرے آقا نے جدو چندے دا اعلان کیتا جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے سوچا بھی آج ابو بکر نو میں ودن نہیں دینا گھر دا نا ادھا سامان جنہ بھی ہے سی ادھا کیتے لیا کہ میرے نبی دے قدمہ چ ٹھیر کر چھڑے ہیں ادھروں جناب ابو بکر بھی آ گئے میرے آقا پوچھتے ہیں عمر کی لے کے آئے ہیں سونے گھر دا ادھا سامان تہاڈے قدمہ چ لیا کے رکھ چھڑے ہیں میرے آقا فرماتے ہیں ابو بکر تو کی لے کے آئے ہیں فرمایا سونے گھر صرف اللہ تے اللہ دے رسول دی محبت چھڑ کے آیا باقی سب کچھ تہاڈے قدمہ چ لیا کے رکھ چھڑے ہیں گھر دا سارا سامان ہی لے آیا جناب عمر فرماتے ہیں اے ہو ہی نہیں سکتا جتھے ابو بکر سامنے آئے کو ابو بکر تو سبقت لے جائے کوئی بڑھ جائے جناب ابو بکر تو ہائے ہائے آیا نا زندگی دی آخری کڑیاں پھر جدوں 2 سال 3 مہینے تے 10 دن تو بعد خلیفۃ المسلمین بنن تو بعد زندگی دی آخری کڑیاں آئیاں ہائے ہائے اور کدی کلیا بہ کے سوچیا کر پتہ نہیں کیڑے ہسپتال دے بیڈ تے موت آ جائے بس دعا کرو ساڈی جماعت دے ناظم مالیات میرے پیارے بھائی محمد عامر عبداللہ صاحب بڑے بیمار نے فاروق ہاسپٹل لاہور دے اندر نے یقین جانیے
منبر تے کھڑا حسن ظن ہوندا ہے دوستاں دے بارے، گارنٹی تے صرف ہے تے نبی دے یاراں دی گارنٹی ہے۔ میرا ویر بڑا ہی نیک ہے اور بڑا ذاکر ذکر کرنے والا ہے، بہت بیمار ہے، اللہ میرے اس ویر نو تندرستی عطا فرما، اونچی آمین کہہ دیو۔ اللہ جتنے بیمار نے سارے نو صحت عطا فرما دے۔ لیکن زندگی دا پتہ اسی بڑی شیخی مارنے ہاں کہ جناب میں بڑا نوجوان ہاں، میں بڑا پہلوان ہاں، میں بڑا طاقتور ہاں۔ اوے موت اگے کسے دی پہلوانی چل دی، او جدو موت دا فرشتہ آ جانا ہے نا، اوے کیڑی شیخی تے ود ود کرے تو گلاں، او کیڑی شیخی تے ود ود دولتاں تے مان کرنے، او جناب اپنی آکڑ تے مان کرنے، تکبر کرنے، اپنے پیسے تے جائیداداں تے مان کرنے، اوے کیڑی شیخی تے ود ود کرے تو گلاں، اوے کیڑی شیخی تے ود ود کرے تو گلاں، ہونا مٹی نل مٹی اوقات تیری، اوتھے عملان دے اوے سودڑے یاد رکھیں، اوے اوتھے دولتاں تے مربے کم نہیں ہونے، اوتھے عملان دے اوے سودڑے یاد رکھیں، اوتھے کسے نہیں ہو پوچھنی ذات تیری، تے منہ پیڑا بولنا بول پاویں، او ویرا او فیصلہ بادیا، اوے منہ پیڑا اوے بولنا بول پاویں، متا پھر نہ ہوئے ملاقات تیری، اوے مندے بول نہ بولیا کر، اوے پیڑا بول نہ بولیا کر، کھو سکتا ہے آخری ملاقات ہوئے، دوبارہ زندگی کے اندر ملاقات نہ ہوئے۔ جناب ابو بکر نے رضی اللہ تعالیٰ نو زندگی دی آخری کڑیاں نے، او ویکھو میرے پیغمبر دا پروانہ تے جانے سارے انج کر کے جناب کہم دے نے، اے عائشہ مینوں نویاں کپڑیاں دے اندر کفن نہ دیویں، پرانے کپڑیاں دے اندر کفن دے دیویں، جویں میرے نبی نے کوئی مال نہیں سی چھڈیا، ایویں جناب ابو بکر نے بھی کوئی مال نہیں چھڈیا، جو کچھ ایسی بیت المال دے اندر جمع کرا چھڈیا ہے۔ ہائے اللہ میں قربان جاواں، زندگی دی آخری کڑیاں نے، اوہ ایک ایسا منظر ہوئے گا جدو امنا جی ایسا تشریف فرما ہونگیاں تے باپ ابو بکر دنیا تو جا رہے ہیں، ہائے اللہ میں قربان جاواں، انج کر کے میرے آقا دا یار غار کہہ رہے ہیں کہ عائشہ مینوں پرانے کپڑیاں دے اندر کفن دے دینا، پرانے کپڑیاں دے اندر دفنا دینا، کیونکہ جڑے نویں کپڑے نے او مردیاں نالو زندیاں نو زیادہ ضرورت ہویا کر دی ہے، نویاں کپڑیاں دی جڑے زندہ لوگ نے زیادہ ضرورت ہوندی ہے، او جڑا دنیا تو ٹر گیا ہے او دی کیڑی گل ہے، پاویں سوٹ پرانا ہوئے، پاویں کپڑے پرانے ہون، پاویں کفن سستا ہوئے، بلکہ سستے کپڑے دے اندر کفن دیتا جاندا ہے، کیونکہ جڑا مہنگا کپڑا جلدی خراب ہو جاندا ہے، سستا کپڑا لیٹ خراب ہوندا ہے۔ اے جناب ابو بکر نے زندگی گزاری ہے، صحابہ بھی رشک کرتے سن، میرے آقا دے یار نال بڑا پیار کرتے سن، پیار کیوں نہ کر دے، من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ اللہ پاک سانو بھی جیسی محبت ابو بکر نبی پاک نال کیتی ہے، اللہ سانو بھی ایسا پیار کرنے دی توفیق عطا فرما۔ اللہ قیامت دے دن صدیقین دا ساتھ نصیب فرما دی، اللہ اپنے ولیاں دا ساتھ نصیب فرما دی، اللہ شہیداں دا ساتھ نصیب فرما دی۔ اللہ جس طرح زندگی جناب ابو بکر نے گزاری ہے،
اللہ اسی بھی کوشش کریے سانو بھی ایسی زندگی گزارنے توفیق عطا فرما جس طرح جناب ابو بکر نے میرے نبی پاک نال اللہ دے قرآن نال اللہ دے فرمان نال محبت کیتی ہے اور میرے پیغمبر دی زندگی نو ہی اسوہ حسنہ سمجھے ہے اللہ سانو بھی نبی علیہ الصلوۃ والسلام دی زندگی نو اپنان دی آپ دے اسوہ حسنہ دے مطابق سانو زندگی گزارنے توفیق عطا فرما واخر دعوانا الحمدللہ رب العالمین.